وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ مَا كَفَرَ سُلَيْمَانُ وَلَٰكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ۔ اللہ فرماندے نے انہاں یہودیاں تے عیسائیاں جنہاں نوں اہل کتاب آکھیا جاندا ہے، تَبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ۔ اللہ فرماتا ہے کہ انہوں نے کیا کہ سلیمان پیغمبر علیہ السلام معاذ اللہ خود جادو کر سنتے انہوں نے کفر اللہ سلیمان علیہ السلام دے اتے کفر دے فتوے لائے انہوں لوگوں نے سلیمان علیہ السلام نو جادو کر سمجھے انہوں لوگوں نے اللہ فرماتا ہے ما کفر سلیمان وَلَٰكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ۔ او لوگوں میرے پیغمبر کبھی کفر دے نزدیک بھی نہیں جا سکتے، میرے پیغمبراں تو تے گناہ بھی دور رہتے، میں تے گناہاں نوں بھی دور رکھنا اپنے پیغمبراں دے کولوں تے میرا پیغمبر سلیمان علیہ السلام کیویں شیطان دی پیروی کر سکدے سن، کیویں میرے پیغمبر میرے حکماں دے عدولے کر سکدے سن۔ ما کفر سلیمان پیغمبر نے کفر نہیں کیتا بلکہ شیطانہ نے کفر کیتا ہے، شیطانہ نے جادوگری کیتی ہے۔ میرے پیغمبر سلیمان علیہ السلام تے پیغمبر سن جادوگر نہیں سن، جڑا پیغمبر ہوئے او جادوگر نہیں ہوتا، پیغمبر تے جادو دے توڑ واسطے آندا ہے نہ کہ جادوگری کرن واسطے آندا۔ اللہ رب العزت فرما دے نو لوگوں اگر تانوں ہدایت مل سکتی ہے، پیغمبراں دی صداقت مل سکتی ہے تے اس قرآن پاک تو مل سکتی ہے، اس قرآن تو علاوہ کسی کتاب جو ہدایت نہیں مل سکتی۔ اللہ پاک فرما دینا میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نے اپنیاں کتاباں یا جیڑیاں میریاں کتاباں تورات و انجیل و زبور دے اندر رد و بدل کر دیتا، تبدیلیاں کر دیتیاں، اپنی مرضی دے مطابق انہاں دے اندر حکم داخل کر دیتے، حکم لاگو کر لائے۔ اللہ فرماتا ہے آ میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تانوں